اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سامنے جڑی ساری ویڈیو چلتی پئی ہے نا، یہ ایک سارے کیا کہوں رسم و رواج دیتے تے کچھ شاید غلط فہمیاں بھی مبتلا بندہ تھی ویندے۔ کسی دوست نے مینوں یہ سینڈ کی تے اس آکھیا بھائی سانو نا اس بارے بھی دساؤ، اس بارے ساری رہنمائی کرو، ساکو دسو کہ کیا اللہ تعالیٰ دے نبی نے بھی کوئی اس طرح دا سانو حکم دیتا ہے۔ ایک ہے فوتگی تو بعد جڑا دوجی دہاڑ یا تیجی دہاڑ اساں کلخانی دا اہتمام کرنے ہیں نا، اس دے اتنے ساری کہ ماں بہن دا فوتگی دا وہ سامان ہے، کل دا سامان اساں دیں اس نوں۔ اچھا ایک تو ہوندا ہے ایصال ثواب، وہ اس دا تو کوئی انکار ہی نہیں، ظاہر ہے جڑا بندہ اس دنیا تو لگا ویندا نا، سارا وہ بہن برا ہوئے ماں پیو کوئی بھی قریبی رشتہ دار ہے دور دا ہے، تو اس واسطے ایصال ثواب ہے۔ ایصال ثواب دے طریقے بہت سارے اللہ دے نبی نے سکھائے ہیں، تے سب تو بہترین طریقہ ہے کہ بندہ عبادت کر کے تے انہوں نے وہ ثواب دے، قرآن مجید پڑھے۔ سارا دین نا بہت آسان دین ہے، لیکن اس دے وچ اساں کچھ ایسیاں گلاں اساں گنا ہیں جنہوں اساں رسم و رواج ریت آکھ سکتے ہیں، تے وہ اساں اتنیاں پکیاں کر کے دین کہ ہن بھاویں کوئی مرے تے بھاویں جیوے نا او کم کرنا پوسی۔ ہن یہ تساں تھا بھانڈے تے یہ کپڑے دے کے نو بھائی دوجی دیہاڑ تریجی دیہاڑ جڑا کل خانی ہے نا، وہ ساریاں ماواں بہناں شروع ہو سن، ہاں بھائی وہ فلانی دا جو اج کل ہے نا تو اندے کل دا سامان کٹھا کرو۔ اچھا کیڑا کرنا ہے بھائی، وہ کپڑاں دے جوڑے گھنا ہو، جویں اس ویڈیو دے وچ تھوڑا رزا پی ہے تے فلانی شے حتیٰ کہ بس کیچے گھناؤ بھائی، کجل مساگ تے کنگھی شیشے تک اساں ہر شے رکھنی ہے۔ حالات یہ ہیں کہ ایک بندے دے گھر دے وچ اگر بیماری ہے، اللہ نہ کرے کوئی کینسر دا مریض ہے، کوئی فالج دا ہے، تو وہ اگر کچھ عرصہ اس دنیا تے راوے نا تو بندہ ویسے ہی خالی تھی ویندا، عام بندے دی گل ہے جنہوں اللہ تعالیٰ پیسے دیتے ہیں تو انہاں دی وہی گل ہے۔ عام حالات جنہوں مڈل کلاس اساں دے ہیں جڑے سارے ورگے لوگ ہیں، تو وہ ویسے ہی بندہ پیسہ والے پاسوں تو ختم تھی ویندا ہے، لیکن سارے حالات یہ چلتے پے کہ اساں کچھ ایسیاں گلاں نپ کے دین کہ اساں کہ نہیں یہ گلاں ضروری ہیں۔ اچھا بات اساں دلیل کے دسو بھائی، سارے پیو ڈاڈے کول چلدا آندا ہے، پیو ڈاڈا اگر کوئی کام سارا شروع کیتا نا تو اس ٹائم انہاں دا ہاتھ سوکھا آئی یا آکھوں بھائی اس ٹائم انہاں دی سادگی ہے یا کچھ بھی آئی انہاں کول آسانی نال تھی ویندا ہے۔ لیکن اساں کوئی بھی اے جیاں کام جڑا ہر بندہ نہیں کر سکدا نا، اس کام نو اساں گھنا آنو تے ایصال ثواب نو اصل سمجھوں۔ ہن اتنا سارا سامان میرا خیال ہے جڑا منجے دے تے کھنڈا بھی ہے نا، یہ کوئی 12-15 ہزار دا اگر ہوئے تو ایک گھر ہوئے فوت کی، ایسے بھی گھر ہیں تساں جان دے ہو، میں جاندا کہ بندہ فوت تھی گیا ہے، بندہ گھروں لگا گیا ہے تے کفن دے پیسے کونے تے او بندہ 10-15 ہزار دا سامان ہے کتوں گن سے۔ اس واسطے اساں کو او کم کرنا چاہیے جڑا سانو اللہ تے اللہ دے رسول نے دسیا۔ ایصال ثواب دا جڑا سارا طریقہ کار ہے نا، وہ اے وے کل خانی واسطے جو لوگ آنے تو وہ کیڑا سونا اللہ دے نبی نے طریقہ سکھایا تے دسیا ہے کہ حدیث مبارکہ دا مفہوم کہ جڑا بندہ قل هو اللہ احد سورہ اخلاص ایک دفعہ پڑھ دے قرآن دے تریجے حصے دے برابر 10 سپاراں دے برابر اس نو ثواب مل دے، 3 دفعہ قل هو اللہ احد پڑھو تے پورے قرآن دے برابر ثواب ہے۔ ایویں اللہ دے نبی فرمایا جڑا بندہ سورۃ الزلزال ایک دفعہ پڑھ دے وہ نصف قرآن ادھے قرآن دے برابر ثواب مل دے، جڑا پورا 2 دفعہ پڑھ چھوڑے سورۃ الزلزال نو اذا زلزلت الارض زلزالها تو پورے قرآن دے برابر ثواب مل گیا۔ تے قرآن دے ایک حرف پڑھن دیاں ایک حرف پڑھن دا 10 نیکیاں دا ثواب ہے، کم از کم 10 نیکیاں دا، ایک حرف دا لفظ دا نہیں۔ تے اللہ دے نبی نے تشریح دسی ہے کہ الف لام میم جڑا ہے نا یہ ایک لفظ ہے، یہ وچ الف لام تے میم جڑا صرف اتنا ہی پڑھ سی تو اس نوں 3 نیکیاں مل ویسے۔ تے اساں یہ جے رسم و رواج جنہاں نوں اساں ریت بنائی، دیکھو نیکی نہ اس شاید ہے کہ بندہ وہ اللہ دی رضا واسطے کرے، اگر لوگاں دی دیکھا دکھلاوی واسطے کرنا ہے نا تو اس دا ثواب نہیں۔ جڑا ایصال ثواب ہے نا وہ تے جڑا سارا اس دنیا تو لگا گیا اساں اس نو ثواب پہنچاونا ہے تاکہ اس دے اگر وہ بخشا ہویا تو وہ دے درجات بلند تھی ونجن، تے اگر وہ گناہ گار ہے تو اس دے گناہ گھٹ تھی ونجن، اللہ اس دی بخشش فرما دے۔ ایک واسطہ ہی کام کریں دے پہ اس دے بھی سادہ اللہ رسول دا کوئی ذکر ہی کہانیاں سادیں ریت رسم ہے، وہ فلانی آکھے تے فلانے آکھے تے وقت ایک کم ضرور کرنا، ساری نک ڈھائے پوسی، ساری یہ سا کو بڑا اچھا چنتا ہوندے ساری نک ڈھائے پوسی۔ اللہ رسول دے سامنے کچھ اساں اپنا مقام بناؤں یا نہ بناؤں، اساں دیں بے سارا رشتہ داراں دے سامنے نک ڈھائے پوسی، اے رشتہ دار نہیں چھوڑا لگے۔ تساں لاکھ روپے دا بھی سامان دیو چا نا، ریت رسماں لکھاں دیاں کرو چا، انہاں وقت بھی اعتراض کرنا، لوگاں دے اتے نہیں راونا۔
اساں دیکھنا ہے بھائی اللہ رسول نے سانو کیڑا حکم دیتے وہ مطابق کرو، نہ وہ کر سکتے نہ کرو، کوئی ضروری نہیں، کوئی فرض نہیں۔ مطلب یہ کپڑے دیونا اگر ہاں جنہوں اللہ طاقت دے سی اپنے پیراں تے کھڑے تھی ویسوں گھر جو فوت کیے نا مت یوم نداولھا بین الناس دہاڑے ایک کچھ ایتے نہیں رہتے، اج فوت کیے بیماری گزاری بیٹھے ہیں، کوئی شے کہانی سارے کول تے نہ دیو، اساں یہ رسم و رواج نہ کروں، اپنے اتنے یہ پیسے نہ تھراؤں جلے سارے اللہ تعالیٰ دہاڑے سارے تبدیل کرے سی سارے کول پیسہ آوے سی وات اگر سارا دل تھی کہ میری ماں میری بہن میرا بھرا اس دنیا تو گیا میرا پیو گئے تو میں اس واسطے نہ کہہ کو ایک جوڑا گھن کے دیواں، ایک نہ گھن کے دے بندہ دو گھن کے دے کہہ کو جتیاں گھن کے دے جو مرضی آوے کرے، لیکن ادھار چاہ کے یا ان رسموں تے ریتاں دے تے عمل کرنا یہ کوئی دین دا حصہ نہیں۔ ہن تساں آپ دے پے ہو بھائی ایک ساری مثلاً ماں بہن ٹور گئی، اچھا اس واسطے دو جوڑے چپلاں دے دو جوڑے جناب اسے دے کپڑاں دے اور باقی جڑا ساز و سامان ہے تساں تھوڑے سامنے تو انہاں کماں تو اثر آئے ونجوں۔ ویسے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کیسی خوبصورت سانو گلاں دسائیاں۔ وہ حضرت ابوبکر صدیق سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا مہینہ جمادی ثانی چلدا بھی، شاید اج 22 جمادی ثانی ہے، جنہاں آپ دا وصال ہون لگا نا حضرت ابوبکر صدیق دا تے انہاں دی بیٹی حضرت عائشہ صدیقہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ انہاں کوئی نویں کفن دی گل کیتی بھائی ابا جی تھوڑے واسطے کوئی چادراں گھنڑیاں نواں کفن تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا بیٹی اتھے کیڑا کپڑاں دا پوچھنا تھی ونا اتھے کیڑا یہ پوچھتی ونی ہے کہ میں نویں کپڑے پا کے آیا کہ پرانے کپڑے کفن میں رہ کے ہو جائیں، اتھے تا اعمال دے نال چھٹکارا تھی سی۔ اللہ اتھے اے پوچھ سی بھائی میں جو تن صحت دیتی ہے دولت دیتی ہے نعمت دیتی ہے میرے واسطے کم کریندا نہیں ہے یا اتھے جا کے تو اپنا دنیا داری دے وچ دنیا دے وچ لگا رہی ہے۔ ایک حدیث مبارکہ دا مفہوم ہے نا جڑا دکھاوا بندہ کریندا نا دکھاوا اس دا ثواب ککھ بھی نہیں تھی دا۔ حدیث مبارکہ دا مفہوم ہے اللہ دے نبی فرمایا بھائی کاری نو سدا ویسی شہید نو سدا ویسی تے انہاں کول پوچھا ویسی قیامت والے دہاڑے بھائی ہاں بھائی کیڑے کام گھن کے آئے نے، ایک تو وہ قاری صاحب آکسی بھائی میں تو ساری زندگی قرآن پڑھیندا رہی ہاں تے اللہ فرمائے سی بھائی وہ قرآن تو پڑھیندا نہیں تو ساری زندگی تو پڑھیندا نہیں بھائی تیرا نام بنے لوگ تینوں قاری آکھن وہ تو تھی گئے لوگاں تے تینوں بلے بلے کیتی ہے قاری آکھنے، اللہ فرمائے سی ہاں ہن اس کو جہنم وچ گن ونجو، مطلب اللہ دی رضا نہیں۔ اچھا شہید اپنی جان دیونا کیڑی وڈی گل ہے تے اتھے اللہ تعالیٰ فرمائے سی ہاں بھائی تو کر کے ہے میرے واسطے تو آکسی اللہ میں تو اپنی جان تیرے راہ تے دے چھوڑی تے اللہ فرمائے سی بھائی تیں تے جان دیتی ہے لوگ تے کو شہید آکھن تیریاں تختیاں لگیاں وہ تے لگ گئیاں تے ہن اس اللہ فرمائے سی اس کو جہنم وچ گن ونجو۔ ریاکاری جڑا ہے نا وہ شرک ہے، ریاکاری اللہ دے نال شرک کرن والی گل ہے۔ اساں انہاں رسم و رواجاں تو پیچھے ہٹ ونجوں، سارے واسطے دین آسان ہے، اللہ نے کوئی ایسی لازمی گل نہیں رکھی، لا یکلف اللہ نفسا الا وسعہا، رب فرمائے دیو اللہ نے کوئی ایسا حکم نہیں دیتا کہ جڑا زبردستی سانو کرنا پائے ونجے۔ تساں عبادت دے وچ دے گنو کہیں بھی شے دے وچ دے گنو کہیں جا تے اللہ دا یہ حکم نہیں، جڑے کام اللہ تے اللہ دے رسول سانو دسن اوے سانو کرنا چاہیے۔ ویڈیو لمبی تھی ویسی لیکن میں بس مختصر خلاصہ ہے بھائی رسم و رواج تے ریت دے ناتے اگر ایسا کرے سو نہ تو وہ جڑا سارا مقصد حالی نہ تھی سی کوئی ثواب شواب نہ تھی سی، نیکی کرنی پوندی ہے اللہ دی رضا واسطے، اللہ نو راضی کرنا ہے تے اللہ دے نبی نو راضی کرنا ہے، بات کم بھی اوے کرنے پوسن جڑا اللہ تے اللہ دے رسول نے حکم دیتا ہے۔ اللہ تعالیٰ سانو سمجھان دی توفیق عطا فرماوے تے جڑا بندہ اس دنیا تو ساڈا ٹر ویندا نا دل اسے دا دکھا ہوندا ہے جڑے دا کوئی ٹر ویندا آدن نا بھئی جتھے پھٹ ہوندا ہے تو اتھاں ہی درد تھیندا ہے۔ بندے نو خود کرنا چاہیے جتنا بندہ قرآن مجید پڑھ سکے، کوئی نوافل پڑھ سکے، کوئی ذکر اذکار جتنا کر سکتے ہیں، کتنا سوکھا کم اللہ دے نبی دسا ہے 3 دفعہ قل هو اللہ احد پڑھو تو پورے قرآن دے برابر ثواب ملدا ہے، تو یہ ثواب بندہ انہاں نوں دے چھوڑے تے باقی اساں جتنے بھی معاملات ہیں اساں کوشش کروں کہ انہاں کو اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق